بر محمد والے محمد بلند تر صلوات۔ نعرہ تکبیر، علی دے خالق دا نام اچھے آواز نال چاہو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ میرا امام دا نام میدان دی دینا دے اچھے آواز نال چاہو، نعرہ حیدری، حسینیات، یزیدیات، یزید کمینے تے لعنت، با آواز بلند صلوات۔ سب تو پہلے دعا منگدا کائنات دا خالق و مالک اللہ تو تمام عزاداران دا فرش عزاؤ تے چالا یا علی دی عابدہ ساجدہ رضیہ مرضیہ دی اپنے دربار اچ منظور و مقبول فرماوے۔ میرے تو پہلے علماء و ذاکرین دا پڑھیا میں حقیر دے چند الفاظ علی دی عالیہ دی اپنے دربار اچ منظور و مقبول فرماوے۔ مالک محمد والے محمد عزتاں دا واسطے نقیب منبر بابا جی اور ہندیاں زندگیاں دراز فرما۔ مالک محمد والے محمد عزت اور عظمت دا واسطے بانی مجلس ملک علی رضا کوکر صاحب دے مالک زندگیاں بخت مالچ اضافہ فرما۔ مالک محمد والے محمد دکھاں دا واسطے جتنے عزادار فرش عزات جو جو حاجات شرعیہ لے کے آئین پوریاں فرما۔ صلوات اچھے آواز نال پڑھو میں ذکر آل محمد شروع کراں۔ ماشاءاللہ إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم بلند الصلوات الحمد لله وسلام علی عباد الذین اصطفى بلند الصلوات صاحب التاج والمراج والبراق والعلام اسمه منور من گوشان فی اللہ والکلام احمد مصطفیٰ اشرف انبیاء والمرسلین نبی دی ذات بلند الصلوات الصلاة والسلام علی حسن معصوم مسموم وعلى حسین غریب مقدول بیرد کربلا تلا کے مادیا قدمات تیرا عرض کیتی شہزادے میڈا پیو بغداد دا قیدی ہے میں کو وزدے شاعر دیا سیدہ دے میں ملن ویدہ آئے وہ بابے کو تے گھر بچڑے دی امدادے نالے ٹور بھی صحیح نالے بھی ڈس جائے تو کتنا ہی باندھا بغداد بابا جی ایک لازم دی غربت پڑھنا چاہتا جڑا وطن تو بابے نو ملن تو رہے نہ بابے نو بوجھائے نہ ماں دو لائے
جناب قاسم دی غربت دے چند جملے پڑھنا چاہتا ہے۔ امام موسیٰ کاظم دا پتر نام قاسم ہے، عید دی دیوارے مدینے دی گلیے بابا جی دعا منگی کرو شال عید والے دیوار بابا گھر ہوئے صدقے صدقے سیدہ تا بابا گھر نہ ہوئے وال دعا منگی کرو شال بابا قیدی نہ ہوئے قیدی ہوئے بابا جی وال دعا منگی کرو شال کوئی تانا نہ مارے۔ اس تو وڈی بابا جی کیڑی غربت سیدہ دی مدینے دی گلیے امام موسیٰ کاظم دا پتر نام قاسم ٹردان دے دی دیوارے ایک کمینے ڈٹھا اس تانا مارے بابا جی تانے دلگنا سید اٹھائیے تے بیٹھائیے رو کے آندے حیاء کرو میڈا بابا تو اڈکے دی نہیں اللہ دی رضا دکے دیئے۔ ایک کمینہ دیکھ کے آنے جڑا سامنے پہ آنے موسیٰ کاظم دا پترے میں کائنات قربان کر دے وہاں دیکھ کے آنے میرا بابا کے دیئے آج میں نو بتل گئے ٹردہ ٹردہ بابا جی اتھے آئے جتے ماں بیٹی آئے ماں دے قدمت حد لا کے آنے ماں میرا بابا کتے میری سین دی آواز آنیے قاسم بچڑا تیرا بابا تبلیغ دے سلسلے بغداد گئے ہوئے بغداد دا نام آمنائی رو گیا دے ماں میں نو لوگ کے دیدہ پتر سرے دین میری سین دی آواز آنیے میرا بچڑا تیرا بابا اللہ دی رضا دکے دیئے رو کے فرمے دین اماں میں بابے نو ملن مجنے بابا سمندواری شاہ صاحب میں جدہ کتاب دے پڑھدام جدہ انہا لفظاتے میں پہنچے ہاں میری سین رو کے فرمے دیئے قاسم بچڑا رات دمن دے بہنی سمن دے میں کہ کوئی کیڑی مجبوری ہے سیدہ دی جو رات انتظار کریں دی رہی ہے اکیل کیوں آئی چھوٹا جیا آشیت بابا جی رو کے فرمے دیئے او سیدہ دے جملہ لکھیا ہے رو کیا دے ایڈی غربتا سیدہ دے لوگ ڈیلے سیدہ کو سفر نہیں کرنے دے میں کائنات قربان کر دے ماں کے بہنی سمنڈے رات انتظار کر رات چڑھ پئی جناب قاسم آدھے کو لائن اممہ ہون درات آگئی ہے ہون میں نو اجازت دے وہ میری سین دی آواز آدھے قاسم ٹوروان جناب قاسم ٹورن سفر کی دے ماں دیاں دو بابا جی وسیعتہ ہیں پہلی وسیعت ہے قاسم کہنے کو لو کوئی شے نہ گھنے دوجی وسیعت ہے اپنی ذات نہ نساوے میں کائنات قربان کر دے میری سین دی آواز آدھے نیکو آرام کرے رات کو سفر کرے ٹر پہ قاسم ہلا جان کے مہمان بنے ابو بشیر دا بابا جی پورا مضمون پڑا رات دم ویسی مضمون ختم نہیں ہونا اللہ گوائے کافی دیاں دے بعد دے کیا دے چاچا میری کوئی ڈپٹی لوا نبی دی شریعت بندہ کہیں جاتے مہمان ہوئے بابا سمندواری سادی ترے دیاں دے بعد بندے رانا ہوئے بندہ اپنے ہاتھ نال کمائی کر کے کھاوے سید رو کیا نے میری کوئی ڈپٹی لوا سبین تے ڈپٹی لگ گئی لوگانوں پانی پلاوے بابا جی ٹھنڈا سا بھر کیا رج رج پیو سارے واندے دریا تے تسے مارے گئے میں کائنات قربان کر دے ایک دیوار ابو بصیر اپنی حویلی چاہے دی زوجہ دیکھ کے آندھی نبی دی شریعت جڑا بندہ دو کم جلدی کرے میں محمد ان دے حق کی دعا کرے نا پہلا کام جڑا نماز صبح ٹائم نال پڑے میں محمد دعا کرے نا جدہ دی جوانوں کو وے چپلیاں پاوے ہوئے لے لاوے جدہ دی داغل کر چھوڑے ابو بصیر دی زوجہ دیکھ کے آندھی تنی بھی دھی جوان ہو گئی ہے کوئی بلادری چنگا رشتہ لب دئی تا دھی ڈور چھوڑ اللہ گوائے ابو بصیر جدہ لفظ سنیں دے کیا دے جڑا میرے گھر مہمانے مالتا ہندی بھی سونی لے پئیے بابا جی اتے میں مننا
سیدہ جتنے عزادار بیٹھے ہو رو کے تساں دے اگے تجاب کریں نا بے شک ہائے کریں نہ کریں ایک لازہ میرے جملے کو جاڑے میں ذہنے اللہ گواہے جنا ابو بصیر دی زوجہ سنے ہیں دیکھ کے آدھئے نہ حسب دا پتا نہ نسب دا پتا حسب نسب دا نام آیا ہے رو کے آدھے نہ روا جدا ٹر دے کان تو لگ دے ساگی موسیٰ کازے میں کئی نگری دا شہزادہ لگ دئی ذات لکائی ودئی میں کائنات قربان کر دے ماں میں بہنا دے پردے قربان کر دے ماں تاریخ ہم باوجی تے ہو گئیاں دین کرویا رات کرویا ادھیا سہیلیاں میں دی کیتے آئیں ناس مندیاں ڈیکیاں دیں تیڑا بابا تینے کڑے وارث نال شادی کریں دے جڑا اے ڈروں دے ڈیکیاں دیں میں نے پتہ ہے میں عورتاں بھین بھراکوں شادی چنگی نہیں لگ دی جس سے جو بہنا نہ ہوئے ایک آنکھوں میں باب نال گال کریں دیا میں تاریخ ودویں دیا وطن تے کوئی بہنا اس منگا لوے بابا جی بہنا دا نام آیا ہے اٹھی کھلوتا ہے دیکھیا نے میری کوئی وطن تے ایک بہنے میری اتیو بہنا ہے زندہ سورج حیاء کریں دے روکیا نے میری بہنا اوے لیتے گھر تو باہر نہیں آدیا جدہ نے اللہ دے دین تے اوکھی نہ بنے اللہ گواہ ہو گئی شادی لوگانو پانی پلاوے آکھیا راج راج پیوہ سوادے واندے دریات تسے مارے گئے بھائی جان اقتبار ایک کمینے نو پانی پیوائے ٹھڈا صاحب بھر کے آندے راج راج پیوہ اس کمینے دے کانتے پہی آواز میں کیا دے من نزالات کونے سیدی آواز آنی میں غریب الوطن اے دیکھیا نے غریب وطن نہیں ہونا من نزات کو محمد دید خالی ولن دواز ندا محمد دید ولن دواز دلتا روکیا نے نروا میں مدینے دا وسنا مدینے دا نام ہے دیکھیا نے ذات کونے سیدی آواز آنی میں اولاد بطولہ دا نام آنائی دا کوئی اس کمینے نو ایرائی دیکھیا نے منو کوئی سید ملے میں توفہ پیش کرے سا بازار چاہے انگور خریدے زہر خریدیے اٹھے آئے جتے صدر امام دا پتر کھلوتا دیکھیا نے مولا میری حسرت کوئی کھاؤ میرے مولا نے ایک دانا چاہیا ہے موئے جبات ہے جگر دے بھاو لیے سیدی آرام یہ کمینہ ڈروائے تینا ایک دانے نال مقصد پورا ویسی مریو دھیے جکو وین کرن دی دا نہیں آندی اوکھا یا سوکھا دیواران دے سہارے گھندا اپنی حویلی چاہیا ہے ستویں خون دی الٹی پیا دیا دی بابے کو ٹھہرو کیا نہیں بابا دوانو کہہ مارے آئے سیدی عالم یہ فاطمہ میں نو زہر مل گئی ہے ماں کن گئی ہے رو کیا نہیں اممہ پہ کی حویلی گئی ہے رو کیا نہیں جلدی کر ماں نو سواد گنا میں رازے دا مہمانا مول سبدواری شاہجی جتائیں جناب قاسم بستر تے نہیں آئے یا دھید ٹھائے اٹھویں خون دی الٹی آئی ہے رو کے آنیے بابا ناوے نی میں ویدیا توڑی اکھا باندھو دی ہے یا علم اللہ جی واہ غربتا واہ مصیبتا عباسیوں نے ان پہ ستم بے سبب کیا زہر ستم سے قتل کیا کیا غضب کیا خوف خدا کیا نہ نبی کا ادب کیا اور بے چراغ روزہ شاہ عرب کیا رخصہ جہاں سے فاطمہ کی جہاں ہو گیا روزہ رسول پاک کا ویران ہو گیا یا اللہ تجھے باب الحوائج امام موسیٰ کاظم کی مظلوم اولاد کا واسطہ یا اللہ امام زمانہ سرکار کے ظہور میں تعجیل فرما
बानी मजलिस जाकिर मलक अली खोखर साहब को रज़ीम अता फरमा, इनकी मुरादें पूरी फरमा। इसको मौला हुसैन का बहुत बड़ा जाकिर शायर बना, बख्त अता फरमा, अरूज अता फरमा। और ये जितने जाकिरीन अल्लाह पाक, इमाम मूसा काज़िम अलैहिस्सलाम का वास्ता, इन सबको सेहत और सलामती, अरूज, बख्त अता फरमा। सारे जाकिरीन पढ़ने वाले तशरीफ फरमा है। इख्तिसार के साथ एक कलाम हमारे ज़ैन अब्बास साहब जाकिर सगीर, इनके फौरन बाद खतीब नौजवान, खतीब नुक्तादा कलर कहार से हमारे मेहमान जनाब इमरान आशिक हैदरी साहब तशरीफ फरमा है। उनके फौरन बाद जाकिर कासम अली तुराबी साहब, उनके फौरन बाद मोहसिन रज़ा पिदरार, कमाल हैदर रिजवी, जनाब दानिश अब्बास मैलसी, और आखिर में कौसर अब्बास करबलाई। पढ़ने वालों से इल्तमास है कि वक्त बहुत कम है, बड़े करम तमाम पढ़ने वालों से इल्तमास है इख्तिसार के साथ अपने मखसूस अंदाज में जिक्र मोहम्मद व आले मोहम्मद बयान फरमाए। ईसा इब्न मरियम ने मुर्दों को जिंदा कर दिया। सुभान। बानी मजलिस की कोशिश काबिश होती है, एलानात, पैगामात, इश्तहार, लाइव भी है, कैमरा भी है, साउंड भी है, और आखिर में लंगर भी है। अब लोग छोटा बच्चा समझ के ना सुने तो उन्हें फिर अल्लाह ही पूछेगा साल की इस बच्चे की मेहनत है, सारा साल इस मजलिस के लिए बच्चा मेहनत करता है। ईसा इब्न मरियम ने मुर्दों को जिंदा कर दिया। एक दो क्या क्या जिक्र बहुतों को जिंदा कर दिया। कौमी और इनफरादी फायदों में फर्क है। ज़हरा के लाल ने कौमों को जिंदा कर दिया। नारा हैदरी।